الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آواز اونچا کرو بھائی، مہربانی فرماؤ. معززین محفل، ذی وقار احباب، دوستو، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اج دی اس مختصر دینی محفل دی غرض و غایت تساں احباب دے علم وچ مرحوم و مغفور بھائی عنایت اللہ خان اور مرحوم بھائی ممتاز خان صاحب دے ایصال ثواب دی خاطر
اج دی اے دینی مجلس انعقاد پذیر ہو رہی ہے۔ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فوت ہون والے بندے دی مثال ایویں ہوندی ہے جویں کوئی بندہ پانی چ بڑھدا پیا ہوئے۔ آپ نے فرمایا ہے پانی دے اندر بڑھن والے نو انتظاراں ہوندیاں کہ کاش اس مصیبت اور پریشانی وچوں مینوں کوئی کڈھیا۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا فوت ہون والے بندے نو اس تو بھی زیادہ شدت نال انتظاراں ہوندیاں کہ کاش میرے واسطے کوئی مغفرت دی دعا کرے۔ جس ویلے انسان دنیا تو ٹر ونجے، بخاری شریف دے لفظ قال النبی صلی اللہ علیہ وسلم اذا مات الانسان انقطع عمله او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا ہے فوت ہون والا بندہ وفات تو بعد اپنی مرضی نال نیک اعمال نہیں کر سکتا۔ نماز، روزہ، حج، عمرہ، صدقہ، زکوٰۃ، خیرات، تلاوت، سارے اعمال دا دروازہ بند ہے۔ صرف 3 صورتاں آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے او باقی ہیں۔ اگر فوت ہونے والا بندہ اپنی زندگی دے اندر کوئی صدقہ جاریہ کر گیا ہے، کھو کھٹوا گیا ہے، نلکا لوا گیا ہے، دین دی خدمت کر گیا ہے، جتنے تک لوگ فائدہ حاصل کریں دے رہا سن اس بندے نو ہی ثواب نال نال ملدا رہا سی۔ نمبر 2 آپ نے فرمایا کوئی بندہ دین دا علم پڑھا گیا ہے، جتنے تک اس دے شاگرد شاگرداں دے شاگرد اے دین دے تعلیم تے تعلم پڑھاون دا سلسلہ جاری رہا سی، استاد نو ہی ثواب نال نال ملدا رہا سی۔ نمبر 3 آپ نے فرمایا او والد صالح یدعو لہو او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ فوت ہون والا بندہ اپنے پیچھے نیک اولاد چھوڑ گیا ہے، نیک اولاد والدین واسطے دعا کریں دی رہا سی، والدین کوئی ثواب نال نال ملدا رہا سی۔ حدیث پاک وچ آیا ہے آپ دی خدمت دے اندر صحابی حاضر ہوئے، حضرت میری والدہ فوت ہو گئی ہے، میں اپنی والدہ واسطے حج کرنا چاہنا۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حج کر، اللہ کریم اس حج کرن دے ثواب نال تیری فوت تھی والی والدہ نو مالا مال کر چھوڑے سی۔ حدیث پاک وچ آیا ہے کہ فوت ہونے والے بندے دے اللہ یکدم درجے بلند کر چھوڑے دے۔ وہ حیران ہو کے پوچھ دے اللہ اے درجے کیوں بلند ہو گئے؟ رب کائنات جواب دے دے دنیا دے فلانے بندے تیرے واسطے بخشش دی دعا کیتی ہے، میں اللہ تیرے حق وچ قبول کر کے تیرے مقامات بلند کر چھوڑے۔ پچھلا کول تو سوائے دعا دے تے صبر دے کوئی سرمایہ ہی نہیں۔ اے تہن ہکڑو تمہیدی گلاں جیری گل مقصودی میں سناونا چاہنا، سارے ساتھی غور کرے اور میں لکھے۔ جتنے دنیا دار مالدار زمیندار بیٹھے ہوئے گل دل دی کھڑکیاں کھول کے سننی ہے۔ صحابہ کرام دے شاگرد اور امت دے علماء تے اولیاء کرام جو بہت ہی بڑی قداور شخصیت سارے امت مسلمہ دے اولیاء کرام دا سلسلہ بن مکمل تھی دے حضرت حسن بصری رحمت اللہ علیہ تھے۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرمایا میں ایک دوست دی ملاقات واسطے گیا، او دوست تیاری کر کے کیرے پاسے ونجن تے تیار آئی۔ آکھن لگا حضرت اگر تساں میرے مہمان خانے تشریف رکھو تاری مرضی، میں ایک تقریب دے اندر شرکت واسطے جا رہے ہاں، تساں نال آونا چاہو تاری اپنی مرضی۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ فرمایا میں تیرے نال چلدا ہوں۔ دوست گھن کے گیا ایک جنگل وچ، بادشاہ وقت بھی آیا ہوا ہے، بڑے بڑے حکماء وزراء او بھی نال،
जंगल दे दरमियान दे अंदर एक खैमा है। बड़े बड़े हकीम तबीब तिब दे माहिर खैमे दे अंदर दाखिल होए। थोड़ी देर बाद बाहर निकले। थोड़ी देर तो बाद बड़े बड़े वजीर अंदर दाखिल होए, बाहर निकले। सब तो आखिर दे अंदर बादशाह वक्त खैमे दे अंदर दाखिल होया, बाहर निकल आया। चलो जी, सारी अवाम खिड़ पुड़ गई, अपने अपने घर नू रवाना हो गए। हजरत हसन बसरी रहमतुल्लाह अलैह दोस्त नू फरमाया, मामला समझ नहीं आया, ये खैमा क्या है ते बादशाह वक्त दा आवना, तबीबा दा अंदर वजना, वज़रा दा अंदर दाखिल होना ते बाहर निकलना, ये माजरा के है। दोस्त आखन लगा, हजरत हसन बसरी रहमतुल्लाह अलैह, ये जंगल दे दरमियान जरा खैमे दे अंदर बादशाहजादे दी कबर है। बादशाह वक्त दा हिको बेटा है जवान, इस मकाम ते फौत थिया, इत्थों दी कबर बनाई गई। साल बाद बादशाह सलामत अपनी सारी अवाम ते ओहदेदारां नू घिन के आंदा ई कबर दी ज़ियारत वास्ते। ते बड़े बड़े तबीब ते हकीम अंदर वन के आखदन, शहजादा अगर हिकमत नाल कोई कहंदी जिंदगी वधा सकदा होंदा तां सारे तो बड़ा हकीम इस वक्त दुनिया दे अंदर नहीं। असा अपनी दवाइयां नाल तेरी जिंदगी वधा गिंदे, लेकिन जिस वेले मौत दे फैसले आ वंजन उथा तबीबा दियां दवाइयां नाकाम थी वैनियां। वो जरा दाखिल थीनन खैमे विच ते वापस आंदन, शहजादा अगर दौलत ते माल ते पैसे नाल कोई कहंदी जिंदगी लंबी कर सकदा होंदा, असा तेरी जिंदगी वधावण वास्ते दौलत ते माल कुर्बान कर छुड़े दे। लेकिन दौलत ते माल ये मौत के महल्ले दे अंदर नाकाम ही माल ते दौलत नाल कोई कहंदी जिंदगी नहीं वधा सकदा। आखिर दे अंदर बादशाह दाखिल थींदा ते बड़े अफसोस नाल लगदा, अगर तख्त और बादशाही दे के कोई तेरी जिंदगी वधा सकदा होंदा तो मैं अपनी सारी शाही कुर्बान करके तेरी जिंदगी वधा गिना हा। लेकिन जिस वेले अल्लाह मौत दे फैसले कर छोड़े उथा बादशाहियां ही जवाब दे वंदियां। एक ऐसी हकीकत है मौत जिसका इनकार अज तक कायनात के बंदे नहीं किया। ये गल तो मैं दोस्तों को सुनाइए हजरत हसन बसरी रहमतुल्लाह अलैह दी, जेरी गल मैं सुनावना चाहना। भाई मुमताज खान का जनाजा पढ़ावन तो पहले भी मैं ये गल सुनाई आई है, दोबारा दोहरावन लगा। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी महफिल आई, सहाबा किराम दी जमात हाजिर आई। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सवाल किया, सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु रोजाना कितनी दफा मौत नू याद करेंदे हो? हजरत सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज करन लगे, अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम, जेरे वेले मैं फजर दी नमाज पढ़ गिना मेरे दिल दे अंदर खतरे पैदा थीवन लग वेंदे ने। पत्नी मौत मैनू पेशी दी नमाज तोनी मोहलत देंदी है कि नहीं देंदी? जज़ाकल्लाह, शाबाश शाबाश, तुसा मौत नू बड़ा याद कीता है। फारूक आज़म रज़ी अल्लाह तानो तुसा दसो रोजाना कितना मौत नू याद करेंदे हो? हजरत उमर रज़ी अल्लाह ताला नु अर्ज़ करन लगे, अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम, जिरे मैं जोर दी नमाज तो फारिग थी ना दिल दे अंदर ख्याल आवन लग वेंदे न, पत्नी मौत मैनू दीगर दी नमाज तोनी भी मोहलत देंदी है कि नहीं देंदी? सारे सहाबा किराम तो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम पूछदे हैं ते आखिर दे फरमावन लगे है कि मा ज़करतुमुहा हक्का ज़िक्रिहा औ कमा क़ाल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। तुसा मौत नू बड़ा याद कीता है, बड़ा याद कीता है, लेकिन जिवें मौत नू याद करन दा हक ही हद तुहाडे कोलों अदा नहीं होया। सहाबा किराम हैरान रह गए हैं। फजर दी नमाज तो बाद सानू जोर दी उम्मीद नहीं, जोर दी नमाज पढ़न तो बाद सानू असर दी तवक्को नहीं। अल्लाह दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम तुसा बयान फरमाओ मौत नू याद करन दा हक किवें अदा हो सकदा है?
آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمایا چہرے بلن میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم نمازی چا سجے پاسے سلام پھرنا السلام علیکم ورحمت اللہ دل دے اندر خطرہ پیدا ہوئے دے ہے پتنی موت میں نوں کھبے پاسے سلام پھیرنا موقع دے دی ہے کہ نہیں دے دی معاف کرے ایسا کتنا یاد کیتے ہر ویلے دنیا دنیا مال پیسہ زمینہ جائیداداں کوٹھیاں گڈیاں یا فکر تے چنت ہے زندگی مک گئی آپ صلی اللہ علیہ وسلم قضائے حاجت کی دیئے حدیث پانگ بھی چاہے ہے مٹی دے اتے ہتھ مار کے ہے تیمم آپ صلی اللہ علیہ وسلم شروع کیتے ہیں صحابی بول بھی اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم الماء قریب بین یدیک اللہ دے ماؤ پانی تا سامنے ہے تے جس ویلے پانی ہوئے ہے اس ویلے تا تیمم کرن دی اجازت نہیں سامنے پانی نظر آندا پیا ہے اٹھا بن کے وضو فرما گھنے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم فرمایا تیمم میں جلدی جلدی تا شروع کیتا ہے پتنی موت میں نوں پانی دونی پہنچن دی مہلت دے دی ہے کہ نہیں دے دی اسار ویلے مال دنیا پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی پڑھ پڑھ تسبیح دنیا داری دی اتے داڑھی کیتی ہوئی چٹی مسجد وچ کبھی پیر نہ پاویں نیوی قبر ادھاری ڈٹھی مال یتیم دا ایویں کھاویں جویں لگے ترکاری مٹھی حافظ یارا پتہ اس ویلے چلسی جس ویلے منہ تے آسی یا مٹی قرآن پاک دے الفاظ یہ میرے سامنے 17واں پارہ سورت دنا سورت الانبیاء اور رب العالمین دی لارم کتاب اللہ فرمائے دے وما جعلنا لبشر من قبلک الخلد افہم متفہم الخالدون آیت نمبر 34 سورت الانبیاء 17واں پارہ آپ صلی اللہ علیہ وسلم دے دشمن کھڑ لگے ہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دنیا تو ٹر گئے ہیں قرآن پاک دی آواز دی بند تھی ونجنی ہے آپ صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے اسلام دی دعوت دی ختم تھی ونجنی ہے آپ دا دل بڑا دکھی ہوئے 14ویں پارے دے الفاظ سورت دنا سورت الحجر میرے سامنے 14واں پارہ اللہ فرمانے والا قد نعلم انکا یسیق صدرک بما یقولون اے میں حوالے تے انگلی رکھی ہوئی ہے میں اللہ اچھی طرح جاننا دشمن جنیاں گلنا کرے دے پہن توڑا سینہ مبارک تنگ تھی دا پیے ہے پر میرے حبیب صلی اللہ علیہ وسلم جواب تسا نہ دیوے میں اللہ آپ جواب نادل کرن لگا اے قرآن پاک دی اللہ نے آیت نادل کر چھوڑی فرمایا وما جعلنا لبشر من قبلک الخلد میرے حبیب صلی اللہ علیہ وسلم میں نے اللہ کریم نے آپ صلی اللہ علیہ وسلم تو پہلے کہ انسان ہمیشہ زندہ راون واسطے نہیں بنایا جرا بھی دنیا تے آیا ہے ٹرنا ضروری سا آفہم متفہم الخالدون جے کر تسا دنیا تو چلے گئے تو تواڈے دشمنہ بھی ہمیشہ نہیں راونا یہ تو خوشیاں تاں کرن ہا جو تسا ٹرنا ہوئے آتے انہا ہمیشہ رونا ہویا ہفتے علی نمار اجری گزریے روکھڑی دے اندر ایک بندہ فوت ہوئے جن دی عمر 127 سال آئی اس ہفتے علی دی گل ہے اسا مہینہ دو پہلے اس نال ملاقات کی تھی آکھن لگا مولانا صاحب 127 سال میری عمر ہے قرآن پاک دی تلاوت کرنی 5 ٹائم اللہ دی گھری چاہ کے جماعت نال نماز ادا کرنی اللہ دی قدرت حیران ہو گئے
میں دسنا یہ چاہنا دوستانو عمر جتنی بھی لمبی ہو ونجے 127 سال آخر موت ہے. سال پہلے پنڈی کھیپ دے علاقے چ مینوں میزبان آکھن لگا خان صاحب ہی گزارش ہے کہ دسو میرے والد صاحب مہمان خانے تک آ نہیں سکتے تے تساں ذرا میں پردہ کروینا گھر چاہ کے والد صاحب نال ملاقات تا کر گنو کہ بڑی خوشی نال اس پردہ کرایا. میں گھر دے اندر پہنچا والد صاحب چار پئی تے بیٹھے نہ آکھن لگے بیٹا 1875 دی میری پیدائش ہے. حیران ہو گیا سا 140 سال عمر. کچھ عرصہ پہلے انہوں دے پوترے نال تلگنگ میری ملاقات ہوئی. میں کہ بیٹا سنو کہ ڈاڈا جان بالکل ٹھیک ہے, وال دوبارہ کالے ہو گئے ہیں, ڈنگ بالکل موتیاں کو چمک دیا, حافظہ ٹھیک, نظر ٹھیک. میں حیران ہو گیا 140 سال. تلگنگ دے علاقے اتحاد لیٹج میں ایک بندے نال ملاقات کی تھی, قاضی ثناء اللہ صاحب انہوں دا نام آئی. جس ویلے میں ملاقات کی تھی 157 سال انہوں دی عمر آئی. چند سال پہلے وہ فوت ہوئے نا, 157 سال آخر موت ہے. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت ہی چاہ کے مسلمان ہوئے, اس ویلے انہوں دی عمر 250 سال آئی. 50 سال اسلام قبول کرنے تو بعد بھی زندہ رہن, آخر موت ہے. ہمیشہ رحمت علی صاحب صرف اللہ دیئے. قرآن پاک دا حوالہ سنو, موٹا کرو, اچھا کرو, مہربانی فرماؤ. سورت دنا سورت الفرقان 19واں پارہ میرے سامنے, آیت نمبر 58. یہ حوالہ ہے. فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ. بھروسہ رکھو میرے حبیب صلی اللہ علیہ وسلم اس زندہ ذات دے اتے جدے دے موت کدیں بھی نہیں آنی, او اللہ ہے. ایماندار ساتھی اچھا اللہ دا نا چیسن. میں تھوڑے واسطے دعا کرے سا, ذرا زبان دے تالے کھول کے قرآن دی تائید کرنی ہے. اے زمین دہاڑے قیامت دے تھوڑے میرے حق کی گواہی دے سی انشاءاللہ کہ اسا اللہ دا نا چاہیا ہائی. قرآن پاک دا کیا فیصلہ ہے, ہمیشہ زندہ رہنا اللہ صرف کون ہے, یہ قرآن پاک ہے. ہن حوالہ سنو. جس ویلے فیصلہ ہو گیا کسے پنت اے گل نہیں سن ہنو, 3 چیزیں ایسی جنہی اللہ نے پوری کائنات دے اندر کینوں نہیں دسیا. اللہ کریم نے موت دا ٹائم بھی کینوں نہیں دسایا, موت دا سبب بھی کینوں نہیں دسایا, موت دی جگہ بھی کینوں نہیں دسائی. یہ 3 شیاں مخفی ہیں. میں بھائی عنایت اللہ خان دی تعزیت تے آیا تاں چار پائی تے باہر گلی تے لیٹے ہوئے ممتاز خانونا. میں گپ شپ لئیے انہاں نال. کیا اندازہ ہے بچہ دڑیاں بعد اساں میں انہاں دا جنازہ پڑھاونا ہے, اسے لیتا ہے انداز ہی نہیں. خوبصورت گفتگو, گپ شپ, حال حوال, ہنس مذاق جی میں انہاں دا مزاج ہے. لیکن 3 شیاں اللہ مخفی رکھیاں, موت دا وقت, موت دی جگہ اور موت دا سبب. قرآن پاک دے الفاظین 21 سپارے وچ سورت دا نام سورت لقمان 21واں پارہ. فرمایا ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر. آیت نمبر 34 سورت لقمان 21واں پارہ میرے سامنے ہے. ابو جعفر منصور امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے دور دا امیر المومنین رات نو ستے دے خواب دے اندر اسرائیل نظر آئے موت والا فرشتہ. تو کونے ہے؟ آکھن لگا میں ملک الموت ہاں اسرائیل. ابو جعفر منصور امیر المومنین کم گیا ہے. آکھن لگا اسرائیل دس میری عمر کتنی باقی ہے. اسرائیل نے ہاتھ دی 5 انگلیاں دا اشارہ کیتا ہے, اکھ کھل گئی ہے.
باقی رات دا حصہ بڑی بے چینی تے بے قراری دے اندر امیر المومنین گزارے ہیں. پتنی 5 دن باقی 5 ہفتے 5 مہینے 5 سال. سویرے دربار لگے. ابو جعفر منصور نے خواب بیان کیتے دربار وچ. تعبیر دسو کہ درباری نو تعبیر سمجھ نہیں آندی پئی. امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تک گل پہنچیے. امام صاحب رحمۃ اللہ علیہ فرمایا امیر المومنین نو آکھو اے 5 دیوارا بھی نہیں 5 ہفتے بھی نہیں 5 مہینے بھی نہیں 5 سال بھی نہیں. اے تا ملک الموت اسرائیل غیب دی 5 چابیاں دا اشارہ کر گیا ہے. حضرت او غیریاں غیب دیاں 5 چابیاں. 7واں پارہ سورت دنا سورت الانام میرے سامنے ہے. فرمایا وَإِنْدَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ. آیت نمبر 59 تورے سامنے کھولی بیٹھا میں انگلی رکھی ہوئی حوالے دے اتے. فرمایا غیب دیاں چابیاں صرف اللہ کریم دے کول. غیب دی چابیاں نو اللہ تو بغیر کوئی نہیں جاندا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا غیب دیاں چابیاں 5. آؤ ہم 5 چابیاں سنیں. پہلی غیب دی چابی ان اللہ عندہ علم الساعہ. قیامت علم اللہ دے کولے ہے. اللہ تو بغیر کوئی نہیں جاندا جو قیامت کڈنا ونی ہے. تے نمبر 2 ينزل الغیث. بارش کتنی آونی ہے کیڑی زمین نو فائدہ ہونا ہے کیڑے ویلے شروع تھیونی ہے کیڑے ویلے رکنی ہے. اے بارش دے بارے مکمل علم اللہ تو بغیر کدے کول نہیں. دنیا دار سوال کریں سارے دے مولانا صاحب اے محکمہ موسمیات والے دس نہیں دے بارش تھیونی ہے. یہ کچھ رہ سکتے نا بارش ہونے دا امکان ہے. کتنے قطرے زمین تے آمن کیڑے ویلے شروع تھی ہونی ہے کیڑے ویلے رکنی ہے. کیڑی زمین نو فائدہ ہونا ہے کیڑی نو فائدہ نہیں ہونا. بارش دے بارے مکمل علم اللہ تو بغیر کدے کول نہیں. نمبر 3 دی چامی وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ. دنیا دے اندر جتنے بھی مادہ ہن پہ چرندہ وچوں پرندہ وچوں درندہ وچوں انسانہ وچوں تے ہر مادہ دے رحم وچ جو کچھ بھی ہے اللہ تو بغیر کوئی بھی اون دے بارے نہیں جاندا. جی ڈاکٹر دس نہیں دے الٹرا ساؤنڈ نال بچہ ہے یا بچی. سادہ علم تا اسباب دا محتاج ہے اللہ دا علم تا اسباب دا محتاج نہیں. ڈاکٹر یہ کچھ دس سکتے بچہ ہے یا بچی ہے عمر دی کتنی ہونی ہے زندگی کتنا گزارنی سا کھانا پینا کیری شے سا. یہ ساری زندگی دے متعلق ہر بچے دے بچی دے بارے مکمل علم رکھن والا صرف اللہ ہے. تے چوتھی غیب دی چامی وما تدری نفس ماذا تکسب غدا. بندے نے کل کے کرنا ہے اللہ تو بغیر کوئی نہیں جاندا. میں جملہ سنے نہ بام نو انسان سوچے دا کچھ تے رحمان کریں دا کچھ. تے 5ویں غیب دی چامی وما تدری نفس بأي أرض تموت. بندے دی موت کتھا ہونی ہے کڈن ہونی ہے اے بھی غیب دی چابی ہے اللہ تو بغیر کوئی نہیں جاندا. تے جو پوچھے میری عمر کتنی رہی اسرائیل اشارہ کر گئے غیب دی چابیاں وچوں ہے سوال. اے میں نہ جاندا تیری عمر کتنی باقی ہے علم اللہ دے کول ہے. اے بھی غنیمت سمجھے کہ موت تو بعد جنازہ نصیب تھی وے قبر نصیب تھی وے تے بخشی دی دعا دے چند بندے نصیب تھی وے. بے شمار واقعات دنیا چ بندہ فوت تھی ہے موت تو بعد نہ جنازہ نصیب تھی ہے نہ غسل نصیب تھی ہے نہ کفن نصیب تھی ہے نہ قبر نصیب ہوئی ہے. مکہ مکرمہ دے اندر ہے مقبرۃ المولا جنت المولا. ساتھی میں نو گھن گئے سلانی دے دوست دن میرے حاجی امجد صاحب حضرت اے ساڑے مامے دی قبر ہے جنت المولا. اگلی گل غور نال سنے سارے دوست. 35-40 سال سارے مامے گزارے دوست آکھن لگا مکے شریف
تے بڑی حسرت ہے کاش جنت المعلا دے اندر قبر نصیب تھی وے. لیکن اج کل سعودی حکومت دا قانون یہ کہ اگر مقامی کوئی سعودی بندہ فوت تھی وے اس نو تا مقبرۃ المعلا چ قبر نصیب تھی دیے تے جڑا باہر ملک دا بندہ اتھائیں فوت تھی گیا ہے اس دا قبرستان الگ ہے. جنازہ پڑھا گیا مامے سارے دا حرم پاک وچ. دوست آکھن گے جس ویلے میت گھن کے اساں پہنچے ہیں جڑا اوقاف دی طرفوں قبرستان مقرر رہی قبر دے قریب اساں من کے میت رکھیے. سعودی والا دا فون آ گیا صبر بھائی صبر حوصلہ کرے میت نو قبر دے اندر نہیں لاونا. اساں حیران ہو گئے. سعودیہ دے بندے آکھن لگے جس ویلے کعبے شریف جو جنازہ پڑھ کے تے میتاں چاہیاں ہی سے میت تبدیل ہو گئی ہے تساں ساری میت گھن کے آ گئے ہو. اساں حیران ہو گئے. دوست میں نو آکھن لگا اساں چہرہ کھول کے ڈٹھا ہوتا سعودیہ دا بندہ آئی. وہ آکھن لگے تہاڈی میت پہنچ گئی ہے جنت المعلا چ تساں ساری میت گھن کے آ گئے ہو میت صبر کرے. سعودیہ دے بندے آ گئے انہاں اپنی میت وصول کی تھی. دوست دے اساں نال ٹر پے ساری میت گئی پئی ہے جنت المعلا چ جتا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دفن ہے جتا آپ صلی اللہ علیہ وسلم دے دو بیٹے دفن ہیں جتا کئی صحابہ کرام دفن ہیں. اساں پہنچے اپنی میت وصول کرنی ہے باہر لے قبرستان کھنونا ہے. جس ویلے میت وصول کرنا اساں پہنچے تے جری انتظامیہ ہے قبرستان دی جنت المعلا دی انہاں کا نا بھائی جری میت اتھا آ ونجے او نہیں مان سکتی قبر اسی ہاتھ نصیب تھی سی. اے قسمت دیاں گلاں او جری گل ہن سناونا چاہنا او سنے. سورت دا نام سورت التحریم 28 پارہ میرے سامنے اور رب العالمین دلا ریب کی. اے دسو جا قرآن سنت منن والے دوستو سارے کوئی بندہ موت تو پاک ہے اینو شک ہے وہ نہ بولے کوئی موت تو پاک ہے موت تو پاک دا صرف اللہ ہے. اچھا اے تا گل گئی مک ہن سنے. سورت دا نام سورت التحریم اے حوالہ ہے آیت نمبر 8 فرمایا جرل موت دے بارے یقین ہے جو آمنی ہے ایماندارو کم کرا کرو یا ایوہ الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا. موت آمن تو پہلے پہلے ایمان والے ہو اللہ دے دربار دے اندر سچی توبہ کر گھنو. ڈریوران لی توبہ نہ ہوئے مہربانی فرمائے سیٹ تے بیٹھا تے کنچا پکڑے تے جنہیں گڈی روانہ تھی عطا اللہ نیازی دی کیسر لا دی تھی ان تے چپ کر بیٹھے ہو مار کا نور جہان دے گانے لا دی تھی. یہ تے ڈریوران لی توبہ ہے اے توبہ نا توبو الاللہ توبتا نصوحا سچے دل نال توبہ ہوئے ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی محفل دے اندر ایک عورت آ گئی مدینہ طیبہ وچ عرض کرنا گی اللہ دی حبیب میں ہوں لوز ٹاک دا مخالف ہوں سنجیدہ لفظ میں استعمال کرنے اور تو سن کرے. اللہ دی حبیب صلی اللہ علیہ وسلم سب تو حدن فاقم علیہ میرے تو غلط کم تھی گیا ہے. اللہ دے معموم صلی اللہ علیہ وسلم میں شادی شدہ ہاں میرے دے شریعت دا قانون نافذ کرو. شریعت دا قانون تا یہ ہے کہ جیرا ایجیاں بندہ شادی شدہ مرد ہوئے شادی شدہ عورت ہوئے ہے اے غلط کم کرباوے ہے 4 گواہ بھی گواہی دے چھوڑیں پتھرہ دا نشانہ بڑا کے ختم کر لیتا ویسی. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ایک ہی گل کرے دی پئی حضرت غلط بیانی نہ پئی کرے دی میرے غلط کام دی دلیل میرے پیٹ دے اندر بچہ بھی موجود ہے. نہ کیوں اقرار کیتا ہی اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم دنیا دی تکلیف دے سزا برداشت کر انسان لیکن آخرت دی سزا برداشت نہ کر سکتی. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے چلی ون اس حالت دے اندر
کہ ناجائز بچہ بھی تیرے پیٹ ہی چوے اساں شریعت دا قانون تیرے تے نافذ نہیں کرنا. جس ویلے بچہ پیدا تھی ونجے تام امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے محفل چاویں قبیلہ جوہینہ نال اس دا تعلق کئی تے جس ویلے بچہ پیدا تھی گیا کچھ مہینہ بعد آپ صلی اللہ علیہ وسلم نے خدمتی چاہیے. حضرت ہن دا بچہ پیدا ہو گیا ہے میرے تے شریعت دا قانون نافذ کرو تاکہ آخرت دی سزا تو میں بچ ونجا. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا چلی ونج جتنے تونی بچہ دودھ پیوانا لے او تونی اسا تیرے تے حد نہیں لاونی. چلی گئی تیسری دفعہ آ گئی ہے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم میرے بچے نو دیکھو ہاتھ دے اندر روٹی دا ٹکڑا چایا ہویا سا دودھ ہن پیونا چھوڑ گیا ہے. آپ صلی اللہ علیہ وسلم مہربانی فرماؤ ہن تو میرے تے حد جاری کرو آخرت دی سزا تو میں بچ ونجا. تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے بچے دی کفالت دا انتظام کیتا ہے وارثاں دے ذمہ لایا ہے تساں بچے دا خیال کرنا ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا گڑا کھودو اس نو کمر تو نہیں اتار چھوڑو پتھراں دا نشانہ بنایا گیا ہے تے جیڑے مائی فوت تھی گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا غسل تے کفن دا انتظام کرو. غسل تے کفن دو بعد آپ نے فرمایا صفہ بڑھاؤ جنازہ پڑھنا ہے. ان سوال سنے صفہ بتیاں گئیاں حضرت عمر کو آگے حضرت یہ کہ پہ کریں دے ہو. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ حدیث پاک دی کتابہ میں چا کیفہ تسلی علیہا وقد سنت. اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ایتا برا کام کرن والی عورت ہی تو سیدہ جنازہ کیویں پڑھ دے پے ہو. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت عمر ٹھہر ٹھہر اے مائی اتنے سچے دل نال توبہ کر گئے اگر اس دی توبہ مدینہ طیبہ دے 70 گناہگاراں دے تقسیم کی دی ونجے لواسعتہم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جڑے 70 گناہگار عذاب دے مستحق ہوئے نا ایمائی دی سچی توبہ انہاں 70 بندہ دے تقسیم کی دی ونجے او سارے بھی بخشے ونجن ہا. توبہ ہوئے تا سچی توبہ ہوئے ڈریور آلی نا. آپ صلی اللہ علیہ وسلم بخاری شریف حدیث ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا دروازہ کھڑکے کفل دا بڑا گناہگار بندہ ہی کفل تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمینے نا کفل نے دروازہ کھولے ہی عورت ہی کھلوتی ہے پڑوسن دروازے ہوتے ہیں کفل میرا خامہ دنیا تو چلا گیا ہے چھوٹے چھوٹے معصوم بچے چھوڑ گیا ہے مہربانی کر اللہ تینوں دولت مال نال نوازے ہے بچہ دے فاقہ ہے میں بھی بکھیاں اللہ بس امداد کرے آہا. آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا کفل کھڑ لگے ہے تاں تیری امداد کرے ساں اپنی عزت میرے حوالے کر. اس ہاتھ جوڑے یہ مطالبہ نہ کرے آج تک میری عزت محفوظ رہی ہے کہ فلاں کھڑ لگا نہیں جتنے تونیے میرا مطالبہ پورا نہ کرے سے کوئی میں تیرے نال مالی تعاون نہیں کرنا. حبیب کبریا صلی اللہ علیہ وسلم فرمینا معصوم بچہ دی بھوک دے پیاس دیکھ کے عورت تیار تھی گئی ہے کفل نے دینار سونے دے سامنے رکھے تے جس ویلے غلط کام دا ٹائم آیا ہے اس عورت دی زبان جو یہ جملہ نکل گیا کم کے اتق اللہ ربا کا کفل ساری دنیا نہ دیکھ دی پئی ہوئے اللہ تا دے تھا پی آئی. حضور صلی اللہ علیہ وسلم فرمینے نا عورت دی زبان وچ اللہ دے ڈر والا جملہ سن کے کفل کم گیا ہے آکھن لگے دینار وی تیرے ہو من گھنمانا انا اتوب اللہ میں سچے دل نال توبہ کرے نا جڑے گناہ کیتے ہن تا کیتے ہن اللہ معاف کر چھوڑے سی. آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا مائی تا دینار سونے دے چاگے چلے گئے وہ رات ہی راتوں رات کفل دے موت آ گئی ہے. آپ صلی اللہ علیہ وسلم فرمینے اللہ سویرے کفل دے
دروازے دے باہر فرشتوں تو لکھوا چھوڑا ان اللہ قد غفر الکفل، اللہ نے سچی توبہ دی وجہ تو کفل دے سارے گناہ معاف کر چھوڑن۔ سارے محلے لے جمع ہو گئے، اتنا بڑا گناہگار ایک ہی میں بخشا گئے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمینے نو لوگاں دا شورول سن کے او پڑوسن عورت بھی آ گئی ہے گلی کہ گل کہ کفل فوت تھی گئے۔ بخاری شریف حدیث ہے، دروازے دے اطالہ سارے پردے رکھے نا، اسا تے شکر نہ کریں دے۔ پچھلے امتاں دے اندر قانون نہیں جنو اللہ نہ بخشیا، موت تو بعد دروازے دے بارو اللہ فرشتہ تو لکھوا دے دائی، اللہ ظالم نو نہیں بخشا۔ کہ جنو اللہ معاف کر چھوڑے ہاں دروازے دے بارو اللہ لکھوا دے دائی، موت تو بعد اللہ اپنی رحمت نہ انہوں بخش چھوڑے۔ یہ تو ساڑھے اللہ پردے رکھے نا، ورنہ ساڑھے حالات کے بنے نا۔ جیرے ویلے محلے آنکھے دروازے دے بارو لکھا کھلوتے اللہ دی در اللہ انہوں بخش چھوڑے ہیں۔ حقیقت سمجھ نہیں آئی، آپ صلی اللہ علیہ وسلم فرمیدے مائی نے ماجرہ سنایا ہے، کل اس سے گل میں ٹر کی گئی آہاں مالی تعاون میں طلب کیتے ہیں، عیسیٰ کہہ رہے عزت میں نے حوالے کر تاں میں تیری امداد کرے سا، تے میں اس نوا کہ اتق اللہ ربک، اللہ تو ڈرونگے ہاں، بس اللہ دنا سن کے کیبل کم گیا ہے، سچے دل نہ میرے سامنے توبہ چکی نیسا۔ اسی توبہ دی برکت اللہ نے لا دے وچ سارے گناہوں تے رحمت دا پانی پھیر دیتا ہے۔ توبہ ہوئے تو سچی ہوئے نا، ساڑھے علی ڈریور والی توبہ تو نہ ہوئے۔ کتاب التوابین حضرت موسیٰ علیہ السلام دی خدمت دے اندر قوم آ گئی، حضرت دعا فرماؤں اللہ کریم رحمت دمی دے وے، روڑا پہ گیا بارشاں بندن تو صحیح نال چلو۔ حضرت موسیٰ علیہ السلام 70,000 بندے نال لا کے پہنچے میدان وچ، دعا منگ دے بین اللہم انزل علینا من السماء ماء مبارکا، اللہ برکت علی بارش عطا فرماویا، رحمت میتا چکار۔ رب العالمین فرمایا میرے پیارے پیغمبر میں اللہ کریم نے منگڑ دے باوجود بھی رحمت دی بارش نہیں وساونی، جڑے 70,000 بندے نال کھلوتے نا، انہاں دے وچ ایک میرا دشمن بھی کھلوتا ہوئے ہے، جتنے دونی میرا دشمن نہ نکل سی میں اللہ رحمت امین وسے سا۔ یہ تو کوئی گل نہیں، اللہ اس پاسے چہرہ پھیرا نے۔ حضرت موسیٰ علیہ السلام تے فرمانے لگے اخرج یا تو واللہ، کہہ رہے بھئی اللہ کا دشمن نکلنا۔ اللہ فرمایا 40 سال تھی گئے اس نو گناہ کریں دے ہوئے، اے نکل سی تا رحمت امی وس، نکل دیں کہ نہیں بھائی؟ کوئی بندہ نہیں نکلا۔ حضرت موسیٰ علیہ السلام نے دوسری بار فرمایا نکل جا، تیری وجہ تو بارش بندے بھائی جلدی نکل، کوئی بندہ نہیں نکلا۔ تیسری دفعہ اعلان کیتا نے کوئی بندہ نہیں نکلا۔ رب العالمین فرمایا ساری شرط میرا دشمن نکل سی تا رحمت امید سا۔ موسیٰ علیہ السلام پریشان، کیڑا بندے بھائی نکلیا؟ اللہ دی قدرت، اللہ دا دشمن گناہگار تا نہیں نکلا، رحمت امید وسن لگی ہے۔ اللہ یہ کہ قرآن پاک دے لفظ اللہ فرما دے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، یہ میرے سامنے مالک کائنات دلارم کتاب کھلی ہوئی ہے، سورت نا سورت البقرہ۔ اللہ کریم فرمائیں منہم من کلم اللہ، اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام نال کلام کیتا، حضرت موسیٰ علیہ السلام اللہ نال گلنا کیتیاں براہ راست ڈائریکٹ۔ حضرت موسیٰ علیہ السلام حیران ہو کے عرض کیتی اللہ بندہ تو نہیں نکلا، تیرا دشمن رحمت امی کی میں واسپی ہے؟ جواب سنیں اللہ دا۔ رب العالمین فرمائے میرے پیارے پیغمبر می رحمت تا پسند لگی ہے، میں اللہ 40 سال دے دشمن نال صلح کر چھوڑیے۔ اللہ صلح ہو گئی ہے وہ کی میں؟ رب العالمین فرمائے میرے پیارے پیغمبر
جس ویلے تساں 3 دفعہ اعلان کی اللہ دا دشمن نکل جا، میں لکھا ساتھی یہ میرے ہاتھ، اس بندے نے میرے سامنے ہاتھ نہیں جوڑے، اللہ فرمایا ہاتھ جڑیں دا چاہا تنال علی بندے بھی دیں کھنے نا، زبان نال معافی منگدا تاوی نال علی سن گھنے نا، اکھیاں جو ہنجو ڈھاندے تاوی نال لگو پتہ لگ ونیا، او بندہ دلی چکھن لگیا سی کار بین سنتن سمجھے تو کا طائبہ، اللہ 40 سال میں گناہ کی دن یا تینو پتہ ہے یا میں نو پتہ ہے، ہن جے کر میں نکل دا ساری قوم دے سامنے میری رسوائی دے شرمندگی تھی ویسی، اللہ 40 سال دے گناہ معاف چا کر، اگو توبہ پیا کرے نا بات تیری نافرمانی نہ کرے سا، بندے نے سچے دل نال توبہ کی تھی، ہاتھ نہیں جوڑے، زبان نال معافی نہیں منگی، اکھیاں جو ہنجو نہیں ہے، خالی دل نال معافی منگی ہے، میں اللہ کریم نے 40 سال دی دشمنی دوستی تبدیل کر چھوڑیے، اللہ صلح ہو گئی ہے، اللہ فرمائے جی ہاں معاف کر چھوڑی، جی ہاں تا بارش آدھی پئی ہے، موسیٰ علیہ السلام مرد گینی اللہ ہون تا دکھا چاہو کیڑا بندہ ہے، صلح جو ہو گئی ہے، رب العالمین فرمائے میرے پیمبر ہون بھی نہ دکھے سان، اللہ صلح جو تھی گئی ہے معاف جو کر چھوڑی، رب العالمین فرمایا جے کر میں اللہ دکھاواں چاہ ہو سکتا ہے متا کوئی قوم دا بندہ مہنا چلے وے تانا چلے وے، ایو بندہ نے جدی وجہ دو بارش نہیں آندی پئی تے میں اللہ جدی توبہ قبول کر کے جدے گناہ معاف کر چھوڑا اون دے بارے لوگاں دا مہنا تے تانا ہی برداشت نہ کرے نا، آمین اچھی اکھ ہے، دعا کرو اللہ ہر بندے نو کعبے شریف دا دیدار کراوے، جس ویلے بندہ باب فہد علیہ پاسو داخل تھی وے خلاف کعبہ دے اتے موٹے موٹے لفظاں نالے آیت لکھی ہوئی ہے، اللہ کریم دے قرآن پاک دی آیت خلاف کعبہ دے اتے لکھی ہوئی ہے، بندہ داخل تھی دے سامنے آیت مبارکہ نظر آندی ہے، فرمایا من یعمل سوءا او یظلم نفسہ ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم، کعبے شریف جانا لے گناہگارو تسا ناراض رب دے در تے نوے مہربان رب دے در تے آئے ہو، ساتھی میں لکھا ہے جملہ سناواں، خصوصاً بزرگ لوگ جڑے ویلے بندہ بڑھڑا تھی گیا ہے ادھی رات دا ٹائم مسلے تے آیا ہے، اے او بڑھڑا ہی لے ساری زندگی یہ اذان دی آواز سن کے کنا جنگلیاں دے چھوڑیاں ہن، اذان دی آواز آئی تے گانے دی آواز اچھی کر چھوڑی، اذان دی آواز کرنی چنا ہوئے، عجیب تا گل ہے جیرا بندہ اذان دی آواز نہیں سننا چاہتا تے جے کر ریڈیو تے ٹی وی تے اذان شروع تھئی ہے تو چینل تبدیل کر چھوڑا، اذان دی آواز نہیں سننا چاہتا ریڈیو تے ٹی وی تے میڈیا تے چینل تبدیل کر چھوڑا، تے جڑے دنیا تو ٹر گئی ہے ہن بورا ساتھ جی قرآن پڑھ کے سپلائی کرو پیچھو، دنیا سننا نہیں چاہتا، حالات تا اے بن گئے سارے ماحول تے معاشرے دے، جڑے ویلے بڑھڑا بندہ مسلے تے آ کے اللہ کریم دے سامنے روندا ہے تے آخدا کہ ہے تنگ دستی کہ جو عالم میں گھبراتا ہوں، پر درے غیر پہ جاتے ہوئے شرماتا ہوں، ہاتھ پھیلانے میں محتاج کو غیرت کیسی، شرم اتنی ہے کہ بندہ تیرا کہلاتا ہوں، رب العالمین فرمے دے میں نو سارا پتہ اس بڑھڑے بندے دا جوانی کی میں گزاریاں سا اللہ دی نافرمانی وچ اللہ دی بغاوت وچ بڑی طاقت ہی جسم دے اندر، تے ہون جر ویلے عمرہ ٹھل گئی ہے دیکھن دی طاقت اکھیاں دے اندر کمزور تھی گئی ہے، قدم لڑکھنا من لگ گئے ہتھاں دے اندر کمبن وارا شروع تھی گئی ہے، میدا ہضم نہیں کریندا، سنن دی طاقت بھی کنا دے اندر کمزور تھی گئی ہے، ساری جائیداد تے مال دے اوتے اولاد کعبے تھی گئی ہے، بڑھڑا بکھرا پیا ہویا کمرے وچ کوئی نیڑے نہیں آندا،
खंग खंगे सारी रात गुजार ली तीस जिवे सारे दुनिया दे दरवाजे बंद थी गए अज अल्लाह याद आया मुसल्ले ते आगे जिवले रोंदे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ना इन्नल्लाह हय्युन करीम यस्तही मिन अब्दिही इद रफा यदैहि यरुद्दहुमा सिफरा औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम चिट्टे वाला वाला बुढ़ा बंदा जिस वेले अधी रात दे टाइम अल्लाह करीम दे सामने आउंदा है अल्लाह करीम दे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ना अल्लाह फरमांदा है ई बुढ़ड़े नू क्यों माफ न करां मैनू दे चिट्टे वाला तू हया आंदा हदीस पाक ही आया है जिस वेले बंदा अल्लाह दे सामने हद चेंदा है अल्लाह करीम बड़े हया वाला है अल्लाह बड़ा करीम है बड़ा मेहरबान है यस्तही मिन अब्दिही इद रफा यदैहि यरुद्दहुमा सिफरा अल्लाह फरमाते मैनू हया आंदा है ई बंदे दे उठे हुए हत्थां नू खाली किवें वलावां तौबा होवे तो सच्ची तौबा होवे ना तूबू इलल्लाहि तौबतन नसूहा आखिरी गल ध्यान नाल सुने वा दुआ करे ना आप सल्लल्लाहु साडा चूंकि जिला इस रेतले इलाके भी हैं मैं पहाड़ी इलाके दे अंदर हदीस पाक सुनावा तो उन्होंने ये गल इतनी ज्यादा समझ नहीं आ सकती जिवें थल दे लोगों नूं आ सकती है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं थल दा इलाका रेत दे टिब्बे सहरा ही सहरा है रेगिस्तान ही रेगिस्तान है एक बंदा सवारी दे सवार थी के वेंदा पिया है पानी भी नाले रोटी भी नाले ते टिब्बां दे अंदर सफर करे ने करे दे छां वाला दरख्त नजर आया ले पिया थोड़ी देर दरख्त दी छां तले आराम कर हिना सही कटण तो बाद रवाना थी वैसा आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने सवारी नाल खलार के बंदा उतरे दरख्त दी छां तले लेट गया लेटन दी देर ही बंदे नूं निंद्र आ गई है उठे अल्लाह सवारी कौन हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने सवारी गैबे रोटी भी गया ते पानी भी गया तो सवारी ते बदा होया भाज के टिब्बे ते चढ़ गया चार जफेरू देखदा है लेकिन सवारी नजर नहीं आती पई भाज के दूसरे टिब्बे ते वन चढ़े है आस पास देखदा है सवारी नजर नहीं आती पई ताजदारे मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने बंदा सोचन लगी है पानी भी गया सवारी भी गई ते रोटी भी गई टिब्बे ही टिब्बे न रेगिस्तान ते थले ते गर्मी दा मौसम है कड़कदी धुप है अगर मैं पैदल चलना शुरू किया रस्ते दे फड़े फड़े के मैं मर वैसा भूख दस रोटी पानी को नहीं ये हदीस पाक ही चाया ने आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते बंदा छां तले लेट पिया दरख्त तले मौत आंदी है दरख्त दी छां तले मौत आवे तड़प तड़प के क्यों मरा रस्ते थे साकी कौसर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने छां तले लेटे दरख्त तले निद्रा गई लाजे तो बाद खुलिए सवारी नाल खलोती आई भज के उठे पानी देख पानी भी है पिया रोटी रोटी भी नाल बधी हुई है हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते बंदे दी ज़बान विचों निकले एदा खुश थी है पहले तो मौत दी इंतज़ारी लेटा पिया है आखन लगा अल्लाहुम्मा अंता अब्दी व अना रब्बुक अल्लाह तेनू रोटी दी लोड़ है और करे अल्लाह तेनू पानी दी लोड़ है अल्लाह तेनू सवारी दी लोड़ है रोटी मैं तेनू दिती है अल्लाह सवारी मैं तेनू दिती है अल्लाह पानी मैं तेनू दिता है आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ना अख्ता मिन शिद्दतिल फरह औ कमा काल नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इतना खुश थी है सवारी ते रोटी पानी मिलन तो बाद मुंह विचों लग गलत कढ़ बैठे
اللہ نو کیری لوڑے سواری دی روٹی پانی دی اللہ تو روٹی پانی تو پا کے اللہ سواری علی محتاجی تو پا کے آکھنا دا چاہیے ہس اللہ میں نو سواری دی روٹی دے پانی دی لوڑے تے ہر شے دتی ہے خوش اتنا تھی ہے غلط لفظ منہ وچوں نکل گئے قال النبی صلی اللہ علیہ وسلم للہ اشد فرحم بتوبت عبدہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ فرمیندے نے تا مثال میں تو سنائیے اصل گلے سناونا چاہنا حضور صلی اللہ علیہ وسلم فرمیندے نے اے بندہ اتنا خوش نہیں جتنا گناہگار دی سچی توبہ دے کے اللہ نو خوشی آندی ہے اصل اے گل آپ نے سمجھائیے موت ہر کہتے آنی ہے تے پتہ ہی نہیں کڑنا ونجے سادہ اعتبار نہیں سفری ہوئیں اتے سفری ونجنئی کر سفر دا تیار سمانے کر تیاری سفران دی ون سانے مسافر خانے بین ٹکٹا گڈی مول نہ چڑھے گڈی ونجنئی دیس بگانے ہر سٹیشن تے آجد ہو سے گل سمجھے سولہ آنے جنازے دے ٹائم وقت بہت محدود ہو گیا آئی تے میں حدیث پاک پوری نم کر سکا وہ حدیث پاک پوری کر کے میں دعا کرے نا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا جس ویلے بندے تے موت دا ٹائم آنا ہے میرے بڑے بھائی نو سے دعا کہ موت دا ٹائم ہے مردہ سکرات لگ دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بڑا بھائی آگیا کی حکم آکھن لگا بھائی جان میں بڑی تیرے نال نیکیاں کیتیاں بڑے تیرے نال احسان کیتے نا آخری ٹائم میں کچھ میری امداد کر آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بڑا بھائی آکھن لگے تیری روح نکلن دی تیرے تیرا میرا تعلق ختم انت نہ کرے میں کتنے تیرے نال احسان تے نیکیاں کیتے تو کہ نا بھائی روح نکلی تعلق ختم آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بندے نے آکھنا ہے توجھے میرے بھائی نو سڈو دوجا بھائی آگے تیرے نال بھی میں بڑیاں بھلائیاں کیتیاں ہوئی ہیں نا بڑا بھائی تا نہ کر گیا ہے رو نکلن دیرے تلو ختم تو کتنا میرا ساتھ دے سکتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے دوجا بھائی آکھن لگے روح نکلن تو بعد میں تنو غسل دیونا ہے کفن پوانا ہے جنازہ پڑھنا ہے قبر دے اندر تنو دفن کرنا ہے مٹی پاون تو بعد تلو ختم یار منزل تا اگو علی اکسا کہ نا بھائی قبر تک نالا بس حضور صلی اللہ علیہ وسلم فرمائے بندے نے آکھنا ہے میرے تریجے بھائی نو سڈو تریجا بھائی آگیا یار میں تیرے نال تا نیکیاں نہیں کیتیاں ہویاں چگائیاں تا نہیں کیتیاں ہویاں تو کتنا ساتھ دے سکتے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائے تیجا میرا آکھن لگے میں دنیا وچ بھی تیرے نالا قبر وچ بھی تیرے نالا حشر وچ بھی تیرے نالا جیرے ویلے ترازو لگنا ہے نیکیاں گناہ تولن واسطے اس ویلے بھی تیرے نالا صحابہ کرام حیران ہو گئے ہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جرا بڑا بھائی آکھن لگے روح نکلن دی تیرے تلو ختم اے بندے دا پیسہ دولت مالے حدیث پاک دے لفظ سن ہنو قال النبی صلی اللہ علیہ وسلم یقول العبد مالی مالی فإن مالہ من مالہ سلاس آپ نے فرمایا بندہ دعویٰ کرے دے اے مال میں دے جیداد میں دیئے اے کوٹھی میں دیئے زمینہ میں دیئے آپ نے فرمایا نانا اصل بندے دے ترے مال آپڑے اللہ دے محبوب ہو کہے آپ نے فرمایا نمبر ایک ما آقا لفافنا جو بندہ کھا گیا ہے ہضم کر گیا ہے اے اپنا مال ایسا او لابسا فاملا جسم تے پا گیا ہے ہنڈا گیا ہے او اپنا مال ایسا او آتا فگتنا نمبر 3 جرا زندگی وچ اللہ دینا تے دے گیا ہے او اپنا مال ایسا اس تو علاوہ جو کچھ چھوڑی میں دے اے بندے دا مال نہیں وارثاں دا مال ہے پتنی دعائی کرے سنے اس کے نہیں المیہ تا یہ ہے سرگوت شہر دے اندر ہسپتال سارے 2 سن انہوں دا مریض داخل آئی میں ہن قرآن چاہی بیٹھا متا کو میں کوئی لوڈ مارن لگا
झूठे ते लानत। दोस्त मैनू बड़ा रो के ते हंझू उतारन ते सुनाया नाल एक बुढ़ा बंदा आई, उसनू टूटियां लगियां हुई, नालियां लगियां हुई एमरजेंसी दे अंदर। बेटा उनका अफसर ही, मैं हूं केड़े ओहदे ते ये मैं ना दसेंदा ताकि गिला न थी वे। दोस्त आखन लगे रात के 2-2:30 का टाइम आई, अपने महताज जेरे उनके मुलाजिम उन्होंने को नाल ला के आया सरगोथे के अंदर अफसर आई आए जिस वेले ते लफ्ज उससे उस सके पुठा मरदा क्यों नहीं वाले ते बारे ते जेरियां सालियां नालियां लगियां हुई हैं, टूटियां लगियां हुई हैं, ऑक्सीजन लगी हुई है, ऑक्सीजन वाली नालियां जिस वेले छिकियां ने सना वाले दियां। दोस्त रो भी आखन लगा सारे बेड दे बिल्कुल नाल सारे मरीज दे नाल ही बुढ़े वाले ने तड़प तड़प के उस वेले जान दे दी है, लाश इनके डोर पे। औलाद नू दीन तो महरूम रखे सो तो नतीजा यो निकल। अफसोस है कि मैंने ख्याल नहीं रिया, वरना मैं किताब नाल घिन के आवा। किताब मेरे को मौजूद है, इस वक्त ही कोठी दे मौजूद है खारिज। कराची तो किताब छपी है। 18 निहारा एक बंदा आगा खान हॉस्पिटल कराची दाखिल रही है। बेटा उनका हिको ही अमेरिका च, उसने इत्तला की गई है तेरा अब्बा बीमार है, करीबुल मर गए, बचन की उम्मीद नहीं। 18 निहारा बुढ़ा बंदा आगा खान हॉस्पिटल ही दाखिल रही है। जिस वेले बेटा आया अब्बा फौत ही चुका है और मैं कुरान च ही बैठा, मैनू ये लफ्ज बयान करे दे डर लगता खुदा दी कसम है, अगर लफ्ज न होंदे मैं कदे ही ना सुना वहा। 18 निहारा चूंकि अब्बा उनका शेव करवेंदा है, ये सुन्नत रसूल मुना के तले सट्टन वाला है बदनसीब। चूंकि 18 निहारा हॉस्पिटल रही है, दाढ़ी मुबारक के वाल वध हैं। जिस वेले बेटा अमेरिका चु आया उसे लफ्ज आखिन ये क्या वाहयात शक्ल है, नई नू सदा के ते मुर्दे प्यू दी दाढ़ी मुना के दफन कराया। किताब मेरे कोल है। औलाद नू दीन तो महरूम रखे सो तो मौत तो बाद नतीजे ये नहीं करने ने। आपने फरमाया 3 माल बंदे दे अपने जेरा खा गया हजम कर गया पा गया जिसम से कपड़ा हटा गया ते अल्लाह दे नाम तेरे गए, बाकी दा वारसां दा माल है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाने बंदे आखे रूह निकली तलो खत्म है, बंदी दी दौलत ते पैसा ते माल है। ते जेरे भाई आखे मैं हुसल दे सा कफन दे सा कबर बन के तेनू लहे सा, उस सुबह तलो खत्म। ए बंदे दी कौम कबीला ते बिरादरी है। जनाजा पढ़ के हुसल कफन तो बाद दफन करने तो बाद बिरादरी पिछू ते वल लामने है। ते नंबर 3 जरा भाई आखन लगे दुनिया च नाला कबर विच भी नाला क़यामत दे दी भी नाला। ए बंदे दे अपने जिंदगी दे कीते हुए नेक अमल ही ना, बाकी घिन कुछ नहीं वजनी। अल्लाह बेली सजन टुरे वेंदे है, सोने मुख ते परदे खत्मियां। मुख समूह सड़ेने फौथिया बंदा चेहरे ते कपड़ा खत छोड़ाने। अल्लाह बेली सजन टुरे वेंदे सोने मुख ते परदे खत्मियां। आंखों खोलन नहीं मुंह बोलन नहीं, पैरों नंगे ते खाली हथ मियां। रज रज देखो मुंह सजना दा, रज रज देखो मुंह सजना दा, यो वेला नवल सियां वत मियां। गुलाम फकीरा मोए वलदे नहीं, गुलाम फकीरा मोए बलदे नहीं, तोने अखियां रोवेन रत मियां। हर कह टुर वजना है, अगर कम आना है तो बंदे दा ईमान कम आना है तो नेक अमाल कम आने। अल्लाह अल्फाज कबूल फरमावे। भाई अनैतुल्ला मरहूम वास्ते मुमताज खान वास्ते दुआ करे ना। भाई अजीज होना दी माशाअल्लाह। आओ जी भाई मुमताज होना तो बाद भाई अजीज होना, इन्हों अपने कबीले दी खानदान दी सरबराही सौंपी मैं दी पई है। मैं इन्हों वास्ते दुआ करना अल्लाह आसन अंदाज नाल इन्हों बिरादरी दे सारे मामला संभालने की तौफीक अता फरमाए।
رب العالمین. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. تھوڑے سارے جتنے متعلقین دوست صاحبام دنیا تو چلے گئے نا، میں پہلے بھی عرض کر چکا، فوت ہونے والے سب تو زیادہ بخشش دی دعا دے محتاج ہونے. اللہ تھوڑے سارے متعلقین اہل ایمان دی مغفرت کاملہ فرماوے. اللہ اعلیٰ درجات نال مالا مال فرماوے. زندگی دے اندر جہڑیاں کمی بیشیاں ہو گئی اپنی رحمت نال اللہ معاف فرماوے. اور رب العالمین سانو بھی ساری زندگی ہر قسم دی نافرمانی تو محفوظ رکھے. دنیا آخرت دیاں پریشانیاں تو اللہ محفوظ فرماوے. اور اللہ کریم سارا خاتمہ بھی ایمان تے اعمال صالحہ تے فرماوے. تواڈے سارے جتنے متعلقین بیمار ہیں اللہ سارے بیماروں صحت کاملہ عاجلہ عطا فرماوے. پریشان حال دوستان دیاں پریشانیاں اللہ دور فرماوے. اور اساں امتحانات دے قابل نے، رب العالمین سنو امتحانات تو محفوظ فرما. ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم انا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك. رب اغفر وارحم وتجاوز ما تعلم انك انت العز الاكرم. اللهم انا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم احسن عاقبتنا في امورنا كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره. صلى الله تعالى على خير خلقه محمد وآلہ وصحبہ اجمعین برحمتہ. سارے حضرات یہیں تشریف رکھیں.